لو ہاں جی سنگیو بیلیو، چیک کرو ناشتہ، اوہ وی VIP ناشتہ، پراٹھا، انڈا تے جناب نال جیہڑا جے نا، ایہہ تکو، ایہہ لو، ہائے ہائے ہائے۔ اج ماموں پاکستانی ناشتہ بنا رہیا اے۔ بچیاں دی طبیعت بڑی خراب ہوئی اے۔ نوری تہانوں دسیا سی کل فیر تھوڑی گھٹ سی جی، اج نوری دی طبیعت بہت خراب ہوئی اے۔ اج ساری رات الٹیاں کردی رہی اے۔ ہاں جی، دوائی وی لئی اے کل، پر کوئی سمجھ نئیں آ رہی بھئی کے چکر اے۔ دوائی وی لئی اے اوہدی ساری، پر نوری جیہڑی اے نا راتی الٹیاں کردی رہی اے سنگیو۔ اوہ جیہڑا نا، پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ بھئی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا اے۔ تے سنگیو بیلیو، بھئی جیہڑا طبیعت میری وی تہانوں پتہ اے کوئی سیٹ نئیں ہو رہی، اللہ جاندا اے۔ تے اوئے ہوئے، تے ناشتہ بنا رہے ماموں پاکستانی VIP، تکو تسی۔ VIP ناشتے بننے جناب۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے ناشتہ تے گیا جے بن، اینوں سٹنے انڈے نوں ایہدے اپر۔ ایہہ بچپن چ اسی کھاندے ہوندے ساں، بڑا ہی مزہ آؤندا سی، بڑا ہی ٹیسٹ آؤندا سی، یقین من لو۔ ایہہ ہے گیا جے لون مرچاں والا انڈا اپر، ماشاءاللہ۔ ایہہ لو، ایہہ لو۔ ایہہ جناب انڈا گیا جے بن، VIP قسم دا، VIP قسم دا۔ فلیم اساں بند کر چھوڑی اے تے باقی اسی چاہ شاہ پا لویے تے کیونکہ فیضان دا وی ٹائم پیا ہوندا اے تے باقی ناشتہ کر کے تے فیر تہانوں میں دسنا واں ساری اپڈیٹ کہ بھئی نوری دی، تہانوں نوری تکانا وی اے۔ نوری میری بہت سخت جیہڑی اے نا بیمار ہوئی اے، الٹیاں پوری رات کردی رہی اے۔ تسی آپے دیکھو گے کہ نوری نوں کی ہویا اے۔ اسی تے روحان دے چکراں چ پئے ساں، ہماری نوری کو کیا ہو گیا۔ تے باقی انشاءاللہ تہانوں میں دسنا واں، ذرا مینوں چاہ پا لین دیو کپاں وچ، تے فیر تہانوں میں دسنا واں۔ A few moments later. جناب، ایہہ چیک کر لو، ماموں پاکستانی دھواں پئے نکلدے چاہواں دے۔ تے ایہہ جناب سموسہ سی نا، سموسے دا رولا پیا، ہر بندہ کہندا کیہڑا سموسہ سویرے سویرے۔ ایہہ جناب سویٹ سموسہ چیک کرو تسی۔ ایہدے سوجی دا حلوہ شلوہ پیا، بڑا ہی مزیدار ٹھنڈی اے۔ تے میں تے پر فی الحال آ تاں فیر تہاڈے سامنے تہانوں بنا کے دسیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ نوالا بن گیا جی، VIP جی۔ سو یمی۔ انڈے میں بہت کھانا، انڈے میری کمزوری اے سنگیو۔ تے مزہ آ گیا۔ تے باقی انشاءاللہ میں ناشتہ کر لاں، فیر تہانوں نوری دے درشن کروانا۔ نوری دی تہانوں کل دسیا سی نا، طبیعت خراب ہی ہوندی اے۔ نوری راتی پوری رات الٹیاں کردی رہی اے۔ تے باقی میں انشاءاللہ ناشتہ کر لاں تے فیر تہانوں اندر چل کے نا نوری دا ماحول دکھانا واں تے روحان نوں وی دکھانا واں بھئی روحان دا کی حال اے تے نوری دا کی حال اے۔ A few moments later. لو جناب، ایہہ تک لو، پانی بھرن چ ہوندا بالٹی وچ۔ ہیں جی، اجے ایہدے چ وی بھرنا اے، ایہدے چ وی بھرنا اے، تناں چ پانی بھرنا اے۔ تے تہانوں دسے گا ماموں پاکستانی پانی بھرنا کیوں اے۔ سمجھ لگی اے نا؟ جیہڑے تسی لوکاں ساریاں نے انت چائی اے نا کہ شادی کر لو، شادی کر لو، تہانوں دساں گا شادی کر کے جیہڑے کم کرنے پیندے نا، ایہہ بڑا اوکھا کم اے تے بڑا ہی مشکل کم جے بھائی جی۔ کہ بھئی آہدے نا، اوہ گانا سنیا سی، ہن سمجھ آندی اے، شادی کر کے پھس گیا یار، اچھا خاصا تھا کنوارا۔ ہیں جی، فیر اک اوہ مثال لوکی بڑی مشہور دیندے نیں، شادی اک ایسا لڈو اے، جیہڑا کھاندا اوہ وی پچھتاندا، جیہڑا نئیں کھاندا اوہ وی پچھتاندا اے۔ تے سرکار کہ بھئی جیہڑا جے نا، میں تہانوں دسن لگا میں بالٹیاں کیوں بھرن لگیا، تے وجہ کی اے، مسئلہ کی اے، مسائل کی اے۔ تے سرکار، اس صرف تسی تھوڑا جیہا نال جڑے رہو، پانی بھر لین دیو، فیر تہانوں میں دسنا واں کہ ماموں پاکستانی کیہڑے مسئلیاں وچ پھسے آ وچارا، کیہڑیاں سچویشناں چ پھسے آ سرکار۔ ایہہ تکو ککڑیاں میریاں اجے سردی وچ نیں، اندر ہی ڈکیاں۔ تے اج دھپ چڑھی اے، جاگر میرے بیگم نے دھو چھڈے سن۔ تے ایہہ تکو نا، ایہہ ساڈے جاگر پئے جے، آئے ہائے ہائے، VIP قسم دے دھو چھڈے۔ تے باقی سنگیو بیلیو، پانی بھرن پیا ہوندا وے۔ تے تہانوں اک انٹرسٹنگ اور جیہڑا نا ودھیا چیز دسدے آں۔ پہلاں میں ایہہ تکو، آہندے ہووو گے ککڑیاں ایہہ ڈکیاں نیں، ایہہ کیوں بورا پایا نیں ایہدے وچ؟ ایہہ تہانوں میں دسنا واں۔ ایہہ بورا، انڈا تے نہیں آیا؟ انڈا تے نہیں آیا؟ نہیں، انڈا کوئی نہیں آیا جناب۔ ایتھے اک ساڈی نویں انٹری آئی سی جناب، VIP قسم دی ساڈی نویں انٹری آئی سی ایتھے۔ تے نال اساں اوہنوں لیا کے رکھیا سی ایتھے، پر ایس ککڑ نے اوہدی اتنی مت ماری ہے، اتنی مت ماری ہے، اوہنوں زخمی کر چھوڑیا 2 گھنٹیاں وچ ہی۔ تے اس واسطے جیہڑا جے نا فیر اسی اوہ جتھوں لیاندی سی نا، جا کے واپس دے آئے۔ اسی آکھیا نہیں بھائی جی، ایہہ یوزڈ ٹو ہے، جوڑا لگے ہے بہترین۔ ایہہ نہ ہن کوئی، اگے وی اس توں پہلاں وی اک واری ککڑی لیاندی سی تے ایہنے زخمی کر چھوڑی سی۔ ہن فیر بڑی مدت بعد فیر لیاندی ہے، ایہنے فیر زخمی کر چھوڑی ہے۔ ایہہ آہندا ہے کہ بھئی جیہڑا نا میں رہنا تے صرف اسے ککڑی نال رہنا، ہور کسے نال نہیں رہنا۔ تے باقی پانی بھرن گیا جے سنگیو، تے میں تہانوں دسنا واں کہ بھئی ماما پاکستان کیہڑے کیہڑے کم کرنے پیندے نیں۔ تے تسی وی جیہڑا نا دیکھو کہ بھئی جنہاں نے ویاہ نہیں نا کیتے، بالکل نہیں کرنا۔ گل میری یاد رکھو، کوارے رہو، انجوائمنٹ کرو، چل آؤٹ کرو۔ اج جہلم تے کل مری، کل لاہور تے ایبٹ آباد، پھرو ٹرو، انجوائے کرو، اپنی زندگی، لائف نوں انجوائے کرو، نہ کہ ایہہ میرے جیہے تہانوں کم کرنے پون تے تسی پریشان ہی بیٹھے رہو کہ سرکار ایہہ کی کریے، گھر وی تے باہر وی۔ چلو، اینی وے ہن اسی تے پھس چکے آں، پر تسی جیہڑا نا بچو۔ میں تہانوں دسنا، ایہہ تکو، ایہہ کپڑے تکو تسی، ایہہ کپڑے تکو، ایہہ کپڑے تکو۔ ایہہ وی خرچہ اپنوں جیہڑا نا آہندے ہووو گے پانی ایہناں نوں شلنگ کرنا ہے۔ زنانی کہندی ہے آپے جا کے کرو شلنگ، میں نہ کر سکدی۔ تے میں شلنگ نہ کیتے، بھائی جی سلائی ہو گئے ہن جی۔ تے فار ایگزامپل فیر اوہ بعد چ جیلے واش ہوئے تے کپڑے شلنگ ہو گئے تے کون جوابدار ہے؟ پیسے کیہدے ضائع؟ میرے۔ تے اس واسطے جیہڑا نا اوہ جناب ایہہ تکو، ایہہ تک لو، مینوں کم کرنے پیندے۔ بھائی جی، کپڑیاں دا وی خرچہ، اپروں شلنگ وی اساں ہی کر کے دینے نیں۔ ہیں بابا جی، حساب لاؤ۔ تے آہندے نوکر کی تے نخرہ کی۔ پر چلو، اینی وے کوئی گل نہیں، بیگم خوش تے اسی خوش۔ بیگم بچیاں دی بڑی دیکھ بھال کردی ہے نا۔ بچے بیمار ہن، میں کہیا نوری بیمار سی، روحان بیمار ہے، اوہ آہندے مامی ہمارے پاس بیٹھو۔ میں کہیا چل توں بھلیے لوکے تھلے ہی بہہ، میں جا کے کر آؤنا، ایہہ کیہڑی گل ہے، ایدھروں ایدھر ہی کر لینا اساں نے۔ اوئے ہوئے، سوری۔ تہانوں پتہ میری طبیعت وی بڑی خراب ہے، اجے تک سیٹ نہیں پئی ہوندی۔ کوئی نسخہ دسو کوئی ودھیا جیہا کہ بھئی جیہڑا نا، ایہہ میں ذرا تاں صحیح کھول کے کر رہیا واں کہ بھئی صحیح طرح گلے ہو جان نا۔ ایہہ تکو، ایہہ تکو، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تکو جی، اس نوں سارے کلر بیگم نے آکھیا وکھرے وکھرے پانے نیں، مکس نہیں کرنے، کوئی رنگ نہ چڑھ جائے کدھرے۔ میں ٹھیک ہے جی۔ ایہہ لو جناب، ایہہ لو جی، ماشاءاللہ۔ ہن ایہدے نال، اوہ ایہدے نال سلوار تے قمیض ہور وی ہے پیلے رنگ دی۔ زنانی نوں آکھیا سیڑ دے، اوہ آہندی ہے جی نہیں، ایہدے نال نہیں سیڑنی تساں۔ ایہہ لو جناب، ایہہ لو جناب، ایہہ لو جی۔ میں تے آکھیا بیگم تھلے ہے تے چھپے نال پا دینا۔ اوہنوں میں آکھیا سی میں نہ پان لگا، جلے ایہہ 2 گھنٹے بعد کڈھاں گا نا، فیر وچ پاواں گا۔ اوہنوں کوئی نہیں جے پتہ تے میں سٹن لگا جے وچ۔ ایہہ گئی ہے نوکری۔ زنانیاں کول نا دماغ تے نا موٹا ہوندا تھوڑا جیہا، تے اس واسطے اوہناں وچاریاں نوں کوئی نہیں پتہ ہوندا، وہمی بہوں کردیاں۔ کپڑے خراب ہو جان گے تے ہور آ جائے گا سوٹ۔ ایہہ کیہڑی گل ہے؟ کوئی گل نہیں، خراب ہو جائے گا تے ہور آ جائے گا۔ کوئی 5 لکھ دا سوٹ ہے کہ جیہڑا آؤنا نہیں دوبارہ، یا دوبارہ بھا جی سوٹ نہیں لبھنا۔ ایہہ لو جی، ماموں پاکستانی نے سیٹنگ جے کپڑے تہانوں میں دکھانا، شلنگ کر چھوڑے جے، ایہہ کپڑے سیڑ چھوڑے جے، بہترین جے۔ ایہہ تک لو، ایہہ کم کرنے پیندے جے ویاہواں توں بعد۔ تے کوئی گل نہیں، خیر ہے، مذاق لگیا ہاں تہاڈے نال سارا۔ زندگی انجوائمنٹ ہے، رل مل کے کم کاج کرو تے زندگی دا نظام تاں ہی چلدا ہے۔ تے شغل میلہ ہے، چل آؤٹ، تہانوں ساریاں نوں انٹرٹینمنٹ دینے واسطے، خوش کرنے واسطے ایہہ ویڈیو اس طرح دی میں کیتی ہے ذرا۔ تے باقی شلنگ کر چھوڑن کپڑے اساں، تے اینوں ہن ککڑی نہیں اساں لیا کے دینی جناب۔ اینوں دو واری نویں ککڑی لیا کے دتی ہے بھئی دو بیگماں رکھ توں۔ پر ایہہ ایسا ککڑ اے، ایہہ آہدا میں کالی نال ای رہنا، خالی ہور کسے نال نہیں رہنا۔ تے اس واسطے جناب ایہدا اج توں بعد بائیکاٹ، ایہہ اسے کالی نال ای سروائیو کرے گا ہن ساری لائف۔ تے باقی انشاءاللہ تعالیٰ کہ جیہڑا جنا پھر ملتے ہیں۔ ہن میں تہانوں تھلے لے کے چلنا واں تے جانا تہانوں دسنا نوری میری دی کیسی پوزیشن ہوئی اے۔ دعا شعا کرو سارے دے واسطے۔ تے باقی چلنے آں تھلے ہن۔ 5 minutes later. لو جی، ایہہ دیکھو، اسی مار کے تالے شالے آ گئے آں تھلے۔ سرکار کپڑے شلنگ کر آئے آں۔ ایہہ ماموں پاکستانی تھلے آ رہے پورے بھاراں دے نال۔ تے تہانوں میں اپنا روحان دکھانا۔ میرا روحان دیکھو تسی، کوئی نہیں بہار پیا ول ہوندا ایہدا۔ ایہہ تکو، ایہہ تکیا۔ کوئی نہیں بہار میرے پتر دا ول پیا ہوندا۔ دوائیاں لے لے کے میں تھک گیا، دوائیاں لے لے کے میں تھک گیا۔ ہیں جی، اللہ ای ہے، اینوں شفا دیوے رب۔ دعا کرو سارے۔ تے ہن تہانوں میں اپنا نورا وی دکھانا۔ میرا نورا جیہڑا اے، میرا نورا کدھر اے؟ اللہ اکبر۔ ایہہ تہانوں میں اپنا نورا دکھانا۔ میرا نورا بڑا سخت بیمار ہویا اے، تہانوں پتہ ای نہیں کسے نوں۔ ایہہ دیکھو، ایہہ تکو جی، ایہہ تکو میرا نورا۔ بہار چڑھے میرے بچے نوں، بہار چڑھے۔ سارے بھین بھرا دعا کرو۔ راتی پوری الٹیاں کردی رہی، کرتی رہی نا، ہے نا؟ میری بیٹی پوری رات الٹیاں کرتی رہی ہے، تھوڑی تھوڑی دیر بعد اٹھ کے کہ ڈیڈی مجھے الٹی آئی ہے، ڈیڈی مجھے الٹی آئی ہے۔ تے باقی بخار وی بڑا تیز اے۔ تے باقی دعاواں یاد رکھو، اللہ پاک اینوں صحت دیوے، تندرستی دیوے۔ نا میری بیٹی، نا، نا، میری بیٹی تو بڑی سٹرانگ ہے، میری بیٹی تو سپر ہیرو ہے، سپر ہیرو ہے نا؟ ہیں؟ حیان سکول گیا ہوا ہے نا؟ روحان باہر لیٹا ہوا ہے، باہر لیٹا ہوا ہے۔ تم نے باہر جانا ہے تخت پوش پر؟ ہیں؟ جہاں روحان کے پاس لیٹو گی؟ آ جاؤ، آ جاؤ۔ تے کیا بھین بھراواں دا اتنی ہوندی سی نا، فیضان کدھر ٹر گیا، روحان کدھر ٹر گیا۔ آ جاؤ میری بیٹی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ میری بیٹی، آ جاؤ، ادھر آ، میں اٹھاؤں۔ نہیں نا، اٹھن نہیں نا پیا ہوندا، کمزوری۔ کوئی برتھ ڈے نہیں، کوئی کجھ نہیں، صرف ایہدے واسطے اساں لائن کہ وی خوش ہو جائے گی، دیکھے گی، ہیں جی، پر کوئی نہیں۔ نہیں تے ہن تک تہانوں پتہ اے، ایہہ بلون، ایہہ جتھے لگے نا، میرے کمرے چ بلون رہ ای نہیں سی سکدے، جد جے روحان صحیح ہوندا یا نوری صحیح ہوندی۔ انہاں نے جو مار کڈھا دینی سی۔ رات دے لگے جے تک لون دے اونج ای بلون لگے نیں، بالکل بیڈ کول لگے نیں، تھلے انہاں واسطے لائے نیں۔ تے جناب، کیونکہ انہاں چ ہمت نہیں، دوا تہانوں باہر تکایا اے تے ایہہ تہانوں اندر تکا چھوڑی اے کہ کوئی نہیں آیا صاحب۔ اٹھو، اٹھو، آؤ باہر چلیں، اٹھو۔ آؤ میں اٹھاؤں، میں اپنی بیٹی کو اٹھا لیتا ہوں، میں اپنی بیٹی کو اٹھا لیتا ہوں۔ آ جا میری بیٹی، آ جا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اوئے، اوئے، اوئے۔ نا، نا، میری بیٹی بڑی سٹرانگ ہے، سب سے سٹرانگ جو سی ہے نا، وہ میری عنایا نور ہے۔ آپ سب اس کے لیے دعا شعا کریں، اللہ پاک اینوں وی اور روحان نوں وی صحت دیوے، جلدی جلدی میری بیٹی ٹھیک ہو جائے، فیر اسی ایہہ سارے بلون اسی لاہ کے کھیلاں گے، ہے نا نوری؟ ہاں، تے او نا میری بیٹی، نائس لگے میں بلون۔ ماں صدقے جائے۔ بڑی طبیعت خراب اے نوری دی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ میں باہر لٹانا۔ تے اس توں بعد جیہڑا نا اسی سنگیو بیلیو ریڈی ہوئیے دکان تے جانے واسطے، کیونکہ 9:20 ہو گئے نیں تے دکان چل کے کھولنی اے اجے۔ تے بس بچیاں دی جیہڑا نا طبیعت خراب ہون وچ لیٹ ہو جانا۔ ویسے میرا ٹارگٹ ہوندا اے کہ 9 وجے میں دکان تے پہنچ جاواں۔ باقی کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ اللہ پاک خیر کرسی۔ ایہہ فیر زندگی دے نال۔ چلو ادھر لیٹو میری بیٹی، ادھر روحان کے پاس لیٹ جاؤ تم بھی۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ تک لو آ گئی اے بھرا کول ہن۔ ایہہ لیٹ گئی جے، ایہہ روحان صاحب لیٹے جے۔ تے باقی دعاواں یاد رکھو تے دعا کرو کہ اللہ پاک انہاں جلدی جلدی صحت تندرستی عطا فرمائے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن میں ریڈی ہو لاں دکان تے جانے واسطے۔ تے انشاءاللہ تعالیٰ امید کراں کہ تہانوں میری ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ خوش رہو، ہسدے رہو، وسدے رہو تے انہاں واسطے دعا کرو۔